الله الرحمن الرحيم والذين يؤتون ما آتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون صدق اللہ العظیم۔ ہر قسم کی حمد و ثنا، کبریائی، برائی، تعریفات، تملیحات، تسبیحات اس اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص، جو پورے کائنات دا خالق، مالک، رازق، حاجت روا، مشکل کشا، غوث اعظم، دستگیر، ان اللہ علی کل شیء قدیر۔ جو پوری کائنات دا خالق، مالک، رازق، حاجت روا، مشکل کشا، غوث اعظم، دستگیر، ان اللہ علی کل شیء قدیر، انہ علیم بذات الصدور۔ درود و سلام سید الانبیاء، سید الاولین والآخرین، امام الانبیاء، خطیب الانبیاء، تاجدار مدینہ، سرور سینہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ میرے محترم بھائیوں اور عزیز ساتھیوں، اور پردے دے اندر بیٹھن والیاں میریاں ماواں بہناں، اللہ رب العالمین دا ساڈے اُتے بہت بڑا احسان ہے کہ جس خالق، مالک، رازق نے سانو انسان بنایا۔ سب تو پہلو تے اے رب العالمین دا ساڈے اُتے بہت بڑا احسان ہے۔ اس تو بعد رب العالمین نے سانو مسلمان گھرانے دے اندر پیدا کیتا، اے اس تو بڑا احسان ہے، کیونکہ رب العالمین چاہندا اسی کافراں دے گھر اندر بھی پیدا ہو سکدے سی، یہود و انصارا، لیکن رب العالمین دا ساڈے اُتے احسان ہے کہ اللہ رب العالمین نے سانو مسلمان گھرانے دے اندر پیدا کیتا۔ اس تو بعد سب تو بڑا احسان کی ہے کہ رب العالمین نے سانو ایک حق اور سچ والا عقیدہ توحید والا دین اور مسلک عطا کیتا، جہاں کہ اج دے دور دے اندر بہت ہی اہم ہے، ضروری ہے۔ تو میرے محترم بھائی اور عزیز ساتھیوں، زیادہ لمبا چوڑا نہیں، قاری صاحب دی محبت، شفقت، پیار ہے کہ انہوں نے اپنے قیمتی وقت دے اندروں سانو طالب علم نو ٹائم دیتا۔ تساں احباب دے سامنے چند فکر دیاں گلاں کرنا چاہواں گا، جہڑیاں کہ میرے واسطے بھی اور تہاڈے واسطے بھی سبق سناونا چاہواں گا تساں احباب نو، جہڑا کہ بہت ہی اہم موضوع ہے۔ اسی عبادات کردیں، عمل کردیں، نیکیاں کردیں، صدقہ و خیرات کردیں، رب العالمین نو راضی کرن دی کوشش کردیں کہ اللہ رب العالمین راضی ہو جائے،
لیکن فرمایا کہ عمل قبول ہون دیاں سب تو پہلو 3 شرائط نے جہاں کہ یہ 3 شرائط ساڈے عمل دے اندر ہونا بہت ضروری ہے۔ اگر یہ 3 شرائط ساڈے عمل دے اندر ہے تو فابہا الحمدللہ، اگر نہیں تو سانو اپنے عمل دے اندر یہ 3 شرائط نو لازمی حاصل کرنا چاہیے تاکہ ساڈا عمل قابل قبول ہوئے۔ سب تو پہلا عمل کہ جدوں بھی انسان عمل کرے وہ موحد ہوئے، عقیدہ توحید والا ہوئے، جس طرح کہ شروع دے اندر تساں احباب دے سامنے گل کیتی کہ اللہ رب العالمین دا احسان ہے کہ اللہ تعالیٰ نے عقیدہ توحید والا دین عطا کیتا۔ سب تو پہلی گل کہ فرمایا عقیدہ توحید والا ہوئے، صدق دل نہ اللہ رب العالمین دا توحید دی اقرار کردا ہوئے، اللہ رب العالمین دی توحید نو ماندا ہوئے، اللہ دے نال کسی نو شریک نہ بنایا ہوئے، کسی نو شریک نہ ٹھہرایا ہوئے، رب العالمین نو وحدہ لا شریک مننے اپنے عمل دے اندر بھی، اپنے قول دے اندر بھی، اپنے فعل دے اندر بھی۔ دوسرا عمل فرمایا عمل کرنے والا اپنی نیت دے مطابق عمل کرے اور اے دیکھے کہ میری نیت دے اندر ریاکاری، دکھلاوا، کوئی مذمت ایسی چیز تو نہیں، یعنی کہ ریاکاری تو بچتا ہویا اپنا عمل کرے، یہ دوسری شرط۔ تیسری فرمایا کہ جیرا بھی عمل کرے وہ عمل دیکھے کہ کیا جیرا میں عمل کرن لگا اللہ رب العالمین اور میرے سونے نبی علیہ السلام تو عمل ثابت ہے۔ عمل جیرا بھی کرے اللہ رب العالمین اور نبی علیہ السلام دے طریقے دے مطابق ہوئے۔ فرمایا کہ جدو 3 عمل ہون گے اور عمل اللہ دے نبی علیہ السلام دے شریعت دے مطابق ہوئے، قرآن و حدیث جو ثابت ہوئے۔ فرمایا کہ جدو 3 عمل تساں احباب دے سامنے آ جان گے رب العالمین ساڈے عمل نو قبول کرے، اور یہ 3 بہت اہم ہیں آج دے دور دے اندر، بظاہر سنن دے اور اپنے عمل دے اسی اپنے گرے بان دے اندر جان کے دیکھنا۔ نبی علیہ السلام دی احادیث بھی ہے، من احدث فی امرنا ما لیس منہ فہو رد، فرمایا کہ او کام جڑا انسان کرے کہ جڑا ساڈے دین دے اندر نیا کام ایجاد ہے، ما لیس منہ فہو رد، فرمایا کہ او کام مردود ہے۔ دوسری ایک اور روایت دے اندر نبی علیہ السلام نے ارشاد فرمایا من عمل عملا لیس علیہ امرنا فہو رد، فرمایا کہ کوئی ایسا کام نہ کرو کہ جیرا کام جس کام دے بارے ساڈا حکم نہیں، فرمایا کہ اگر تسی وہ کام کرو گے وہ کام مردود ہوئے گا، ناقابل قبول نہیں ہوئے۔ تو اے میرے محترم بھائی اور عزیز ساتھیو، جیری دعوت و فکر میں تساں احباب نو دینا چاہنا کہ عمل اسی کوئی بھی کریے ساڈے عمل دے اندر اخلاص دا ہونا ضروری ہے، جڑا اصل میرا موضوع ہے کہ سانو اپنے عمل دے اندر کوئی بھی عمل کریے وہ دے اندر دیکھو کہ ساڈے اس عمل دے اندر اخلاص ہے کہ نہیں۔ اگر تو ساڈے عمل دے اندر اخلاص ہے تو عمل ساڈا قابل قبول ہے، اگر ساڈا عمل دے اندر اخلاص نہیں تو ساڈا عمل قابل قبول ہوئے گا نہیں۔ سب تو پہلو اسی اخلاص دی اہمیت ان جانیے کہ اخلاص کہندے کینوں، اخلاص دا معنی کی؟ اخلاص دا معنی کہ چھٹنا، یعنی کہ ملاوٹ تو پاک، ایک چیز انہوں نے چھٹ دی ہے نا وہ پاک صاف ہو جاندی ہے، وہ دے اندر کسی قسم دی ملاوٹ گندگی رہندی نہیں۔ اخلاص دا معنی ہے کہ چھٹنا، ملاوٹ تو پاک کرنا، اور انسان اپنی عبادات دے اندر اللہ رب العالمین دی رضا مندی نو، اللہ رب العالمین دے تقرب نو حاصل کرنے واسطے وہ دے دل دے اندر کوئی دنیا دا مفاد نہیں، کوئی دنیا دا مقاصد نہیں، کوئی دنیا دا لالچ نہیں، صرف اے اپنے اندر اخلاص دی طلب پیدا کردے ہویا کہ اللہ رب العالمین دی رضا مندی نو طلب کرنا، اللہ رب العالمین دے تقرب نو حاصل کرنا، صرف اے نیت۔ یا وہ دے دل دے اندر اے نہیں کہ میں اپنی کسی دے کولو تعریف سنا، فلاں بندہ میری تعریف کرے، یا فلاں بندے دے دل دے اندر میں اپنی محبت پیدا کراں، یا
او اپنے دل دے اندر اے رکھے کہ مینوں مال دولت منصب اے عطا ہو جائے گا، نہیں، یہ ساریاں فکری چیزاں۔ فرمایا کہ اصل بندہ وہ یہ کہ جدا اللہ رب العالمین دے نال محبت پائے، اللہ رب العالمین دے دسے ہوئے حکم دے مطابق اور نبی علیہ السلام دی شریعت دے مطابق عمل کرے اور اللہ تعالیٰ دی رضا نو طلب کرے، رب العالمین انہوں دا اجر ثواب بھی دیں گے، اجر بھی عطا کرن گے۔ اور فرمایا کہ جو دل دے اندر خوف پیدا ہوئے گا اللہ رب العالمین دا، گو کہ اس انسان دے دل دے اندر اخلاص دی پہلی علامت پیدا ہو۔ اگلے نمبر تے جدوں بھی بندہ عمل کرے او عمل کرن تو انہوں اے یقین ہونا چاہیے کہ میں عمل کر رہا ہوں، منوں اس میرے عمل دے اندر میرا رب العالمین دیکھ رہا ہے، میرا رب العالمین منوں دیکھ رہا ہے کہ میں جڑا عمل کر رہا ہوں، یا وہ اس عمل دا استخارہ کر لے، اپنے عمل نو مکمل کرے، اس اپنے عمل دے اندر مخلص ہوئے۔ جدو اپنے دل دے اندر اے چیز نو پیدا کرے گا ذہن دے اندر کہ رب العالمین منوں دیکھ رہا، گویا کہ او دے دل دے اندروں ریاکاری دخلاوا یہ ساریاں چیزاں چل جان گیاں اور اپنے عمل دے اندر مخلص ہو جائے گا، وہ پورا متوجہ اپنے رب العالمین دی طرف ہو جائے گا۔ اخلاص چار چیزوں کا نام ہے میرے محترم بھائیو عزیز ساتھیوں۔ سب تو پہلے نمبر تے اپنے دل دے ذریعے اپنے رب العالمین دی رضا نو طلب کرنا، اپنے رب العالمین دی خوشنودی نو حاصل کرنا، اللہ رب العالمین دی ناراضگی تو بچنا، رب العالمین دی، اور اپنے دل دے اندر ایک کیفیت پیدا کرنا کہ اللہ رب العالمین منو دیکھ رہے یا میں رب العالمین نو دیکھ رہے۔ جدو اپنے اندر ایک کیفیت پیدا کر لے گا، فرمایا کہ او دے دل دے اندروں ریا چلا جائے گا۔ دوسرے نمبر تے فرمایا کہ اپنے اوپر اللہ رب العالمین دا احسان سمجھے، بہت بڑا احسان سمجھے کہ اللہ تعالیٰ دی دتی ہوئی توفیق دے نال میں عمل کر رہے ہیں، میں جیرا بھی عمل کر رہے ہیں اللہ تعالیٰ دی دتی ہوئی توفیق دے نال کر رہے ہیں۔ جدو اے دوسری چیز اپنے دل دے اندر رکھے گا، گویا کہ او دے اندروں خود پسندی نکل جائے گی۔ تیسرے نمبر تے فرمایا کہ اپنے عمل دے اندر نرمی ٹھہراؤ پیدا کرے، اپنے عمل دے اندر نرمی اور ٹھہراؤ نو پیدا کرے، کیونکہ نبی علیہ السلام نے ارشاد فرمایا ما جعل الرفیق فی شیء الا زعنہ وما نزع من شیء الا شأنہ۔ فرمایا کہ جدوں جس چیز دے اندر نرمی پیدا ہو جاندی وہ چیز خوبصورت بن جاندی۔ انسان دا اخلاق اچھا ہوئے نا، انسان دے اخلاق دے اندر گلاں دے اندر نرمی پیدا ہوئے، محبت پیدا ہوئے، اگلا انسان خود بخود اس انسان تو متاثر ہو جاتا ہے۔ فرمایا کہ جو اپنے کام دے اندر اپنی چیز دے اندر نرمی نو پیدا کرے، کیونکہ جو نرمی پیدا کرے گا فرمایا کہ او دی بات خوبصورت ہو جائے گی۔ اور یاد رکھنا نرمی پیدا ہون دے نال بات خوبصورت ہوندی، اور سختی جدو اس بات دے اندر پیدا ہوئے گی وہ بدصورت ہوئے گی، اگلا انسان ان منے گا تسلیم کرے گا نہیں۔ اور جلد بازی ویسے بھی نفسی خواہشات دی اتباع ہے، اور جیری نرمی اے میرے سونے نبی علیہ السلام دی سنت نبوی، نبی علیہ السلام دی سنت نبوی۔ چوتھی بات کہ انسان جدوں بھی اپنے عمل دے اندروں عمل کر کے عمل تو فارغ ہوئے، عمل کر لے عمل تو فارغ ہو گیا، او دے دل دے اندر یہ ڈر پیدا ہونا چاہیے ہے کہ اللہ رب العالمین کتے میرے اس عمل نو رد نہ کر دیں، رب العالمین میرے اس عمل نو رد نہ کر دیں، اللہ تعالیٰ میرے اس عمل نو قبول کر لیں۔ جدو او دے بعد دے اندر دل دے اندر ایک گل ہوئے گی کہ اللہ رب العالمین میرے عمل نو قبول کرنا، گویا کہ وہ اپنے عمل دے اندر مخلص ہوئے۔ اور صحابہ اکرام جنہیں کہ نبی علیہ السلام جنہوں نے اللہ تعالیٰ نے کہا سی رضی اللہ عنہم ورضوا عنہ، میں اپنے صحابہ تے راضی اور میرے صحابہ میرے تے راضی۔ جدو وہ بھی عمل کردے سن اور وہ ایس چیز نو اپنے دل دے اندر رکھ دے سن، طرح پیدا کردے سن کہ اللہ تعالیٰ میرے عمل نو قبول کر لے، انہاں دی اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا۔ آئیے غور کرنا، توجہ کرنا۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا قرآن
اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا والذین یؤتون ما آتوا وقلوبہم وجلۃ انہم الی ربہم راجعون۔ نبی علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن اللہ رب العالمین نے اپنے مقام دے اندر اعلان فرمایا کہ او لوگ جڑے نبی علیہ السلام دے دور دے اندر یعنی کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین فرمایا کہ عمل کر دے سن جو کچھ بھی دن دے سن اللہ رب العالمین دے رستے تے عطا کر دے سن فرمایا کہ اس تو بعد انہاں دے دل کمب دے سن تھر تھر کمب دے سن کہ رب العالمین میرے اس عمل نو قبول کر لوے۔ میرے محترم بھائیوں اور عزیز ساتھیوں او صحابہ کرام جنہاں بارے میرے رب العالمین نے بارہ بار فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، میرے صحابہ میرے تے راضی، میں اپنے صحابہ کرام تے راضی، اس دے باوجود بھی عمل کر دے سن رب العالمین دے کولوں دعاواں کر دے سن انہاں دے دل دے اندر تڑپ رہندی سی کہ اللہ رب العالمین میرے عمل نو قبول کر لین۔ اللہ اکبر کبیرہ۔ تساں احباب دے سامنے اخلاص دے نام دیاں چار چیزاں بیان کیتیاں فرمایا کہ جنیاں چار چیزاں جس انسان دے اندر جمع ہو گیاں اے چار چیزاں جس انسان نے اپنے اندر جمع کر لیاں فرمایا کہ وہ انسان اپنے عمل دے اندر مخلص ہو جائے گا، اپنی عمل دے اندر خالص ہو جائے گا، مخلصتاً ہو جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ نا میرے محترم بھائی اور عزیز ساتھیوں میں طالب علم جنی تساں احباب دے سامنے دعوت و فکر لے کے آیا، میں طالب علم جنی تساں احباب دے سامنے جس موضوع نو بیان کرنا چاہنا اللہ دی قسم ہر انسان عمل کر دے، کوئی صدقہ خیرات کر دے، کوئی نمازاں پڑھ دے، کوئی کسی دے نال نیکی کر دے، کوئی کسی دے نال نرمی کر دے، یعنی کہ کسی قسم دے نال ہر انسان ہر کسی دے نال ہمدرد کرن دی کوشش کر دے، لیکن فرمایا کہ نیکیاں ہر انسان کرتا ہے، دیکھو کہ صحیح میرا رب العالمین اس نیکی نو قبول بھی کر رہا کہ نہیں کر رہا، نیکی کیس طریقے نہ قبول ہوئے گی۔ تو احباب دے سامنے اخلاص دے موضوع تے گل کر رہے ہیں، آئیے غور کرنا، توجہ کرنا، اخلاص دی اہمیت نو بیان کردا جاواں۔ فرمایا کہ یار عبادت دی حیثیت اخلاص دے اندر ہے، اخلاص دے مد نظر رکھ دے ہویا فرمایا کہ انسان دا جسم ہے، انسان دے جسم دے اندر روح ہے، اگر انسان دے جسم دے اندر روح نکل جائے گی پرواز ہو جائے گی، اس انسان دا جسم مردہ ہو جائے گا۔ میرے محترم بھائی اور عزیز ساتھیوں جدو انسان دا جسم مردہ ہو جائے گا گھر والے بھی کر نہیں رکھ دے، وہ بھی چند گھنٹیاں بعد قبرستان دے اندر دفنا کے آ جاندے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا کہ انسان دے جسم دے اندر جیس طریقے نہ روح، اگر روح جسم دے اندر نکل جائے جسم مردہ ہو جاندہ، اسی طرح فرمایا کہ اخلاص ایک ایسی چیز ہے فرمایا کہ اگر عبادت دے اندر اخلاص نہیں، اگر عبادت دے اندر انسان مخلص نہیں، اگر عمل کرنے والا انسان اپنے عمل دے اندر مخلص نہیں، فرمایا کہ عبادت بھی بالکل بے جان جسم ورگی ہو جائے گی، جس طرح روح نکلن دے نال انسان دا جسم بے جان ہو جاندہ۔ فرمایا کہ اسی طرح اخلاص عبادت تو نکل جائے انسان دے عبادت بے جان ہو جایا کر دی۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائی اور عزیز ساتھیوں اخلاص ایک ایسی چیز کہ دل دے اندر اخلاص فرمایا کہ دل نو اخلاص روشن کردہ، اخلاص دل نو نور بخشدہ، اخلاص دل نو روشنی دندہ۔ اللہ اکبر کبیرہ۔ جنہ دلان دے اندر اخلاص نہیں او دل ہندے دیاں دے اندر شامل نے، اگر دل دے اندر اخلاص ہے کہ میرا رب العالمین اس دل دے اندر روشنیاں پیدا کر دندہ۔ آئیے غور کرنا، توجہ کرنا، میرے نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ
بیان کر دے کہ نبی علیہ السلام نے فرمایا ان اللہ لا ينظر الى صورکم واموالکم ولكن ينظر الى قلوبکم واعمالکم۔ میں تسا احباب دے سامنے قرآن اور حدیث دے اندر بات کراں گا، تیسری بات منوں بھی نہیں آندی، انشاءاللہ تسا احباب دے سامنے جڑی بھی گل کراں گا قرآن و حدیث دے اندر کراں گا۔ آئیے غور کرنا، توجہ کرنا۔ نبی علیہ السلام دے پیارے صحابی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے، میرے سونے نبی علیہ السلام نے ارشاد فرمایا ان اللہ لا ينظر الى صورکم واموالکم واعمالکم ولكن ينظر قلوبکم۔ نبی علیہ السلام نے فرمایا رب العالمین تہاڈے مالاں دی طرف نہیں دیکھدا، رب العالمین تہاڈیاں شکلاں دی طرف نہیں دیکھدا۔ اللہ جی اگر رب العالمین ساڈیاں شکلاں دی طرف بھی نہیں دیکھدا، اگر رب العالمین ساڈے مالاں دی طرف نہیں دیکھدا، اے اللہ رب العالمین کس چیز دی طرف دیکھدا؟ نبی علیہ السلام نے فرمایا وَلَكِنْ يَنظُرُ إِلَىٰ قُلُوبِكُمْ، رب العالمین تہاڈے دلاں دی طرف دیکھدا۔ اللہ رب العالمین ساڈے دلاں دی طرف دیکھدا، جس دل دے اندر اخلاص ہے۔ اگر وہ دل اخلاص تو بغیر ہوئے گا، عمل اخلاص تو بغیر ہوئے گا، تو رب العالمین پھر اس دل دی طرف دیکھے گا نہیں۔ فرمایا کہ نہ رب العالمین ساڈے مالاں دی طرف دیکھدا ہے، جڑے اسی مال بینک بیلنس کوٹھیاں بنگلے تیار کیتے، مکان تیار کیتے، فرمایا کہ نہ رب العالمین دیکھ لا کہ یہ سونا کیتا کی ہے، کوجا ہے، کالا ہے، نہ رب العالمین تہاڈے شکلاں دی طرف دیکھدا۔ وَلَكِنْ يَنظُرُ إِلَىٰ قُلُوبِكُمْ وَأَعْمَالِكُمْ، اللہ رب العالمین تہاڈے اعمالاں اور تہاڈے دلاں دی طرف دیکھدا۔ ساڈے اعمال کیسے ہیں؟ اسی اعمال کیتے کیسے؟ انہاں اعمالاں دے اندر اخلاص ہے کہ نہیں ہے؟ اگلے مقام تے غور کرنا، نبی علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا قرآن، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اگلے مقام تے اعلان کر رہے، اللہ رب العالمین نے خود اپنے قرآن تے اندر اخلاص دی اہمیت نو واضح کر دیا ہے۔ فرمایا کہ وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ حُنَفَاءَ وَيُقِيمُوا الصَّلَاةَ وَيُؤْتُوا الزَّكَاةَ وَذَلِكَ دِينُ الْقَيِّمَةِ۔ رب العالمین نے فرمایا کہ انہوں حکم دے دیو، میں رب العالمین تہاڈی عبادت نو دیکھنا، فرمایا کہ اپنے دین نو، فرمایا کہ عبادت دے اندر خالص کر لو، عبادت نو اپنے دین دے اندر اخلاص نو پیدا کر لو، فرمایا کہ شرک تو منہ موڑ لو، شرک تو منہ موڑ لو، عبادت دے اندر اخلاص نو پیدا کر لو۔ رب العالمین اتھے بھی یہ بیان کر رہے، فرمایا کہ زکوٰۃ دو اور فرمایا کہ شرک تو منہ موڑ لو۔ اس تو ثابت ہی ہویا کہ اخلاص، اور فرمایا کہ یہی درست اور صحیح دین، یہی درست اور صحیح دین۔ اس آیت دے اندر اللہ رب العالمین نے 5 گلاں بیان کیتی ہیں، آئیے غور کرنا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ حُنَفَاءَ وَيُقِيمُوا الصَّلَاةَ وَيُؤْتُوا الزَّكَاةَ وَذَلِكَ دِينُ الْقَيِّمَةِ۔ رب العالمین نے فرمایا کہ اپنے دین دے اندر مخلص ہو جاؤ، فرمایا کہ میرے دین نو اخلاص دے نال مکمل کر لو۔ اللہ اکبر کبیرہ۔ محترم بھائیو اور عزیز ساتھیو غور کرنا، رب العالمین نے اس آیت دے اندر 5 گلاں نو بیان فرمایا۔ سب تو پہلے نمبر تے فرمایا کہ میرے رب العالمین اکیلے دی عبادت کرو، فرمایا کہ میرے نال کس نو شریک نہ ٹھہراؤ، میرے نال کس نو اپنا لا شریک وحدہ، فرمایا کہ میرے نال کس نو شریک نہ ٹھہراؤ۔ دوسرے نمبر تے فرمایا کہ غیر
غیر اللہ تو منہ موڑدیا ہویا یکسو ہو کہ میری طرف عبادت کرو فرمایا کہ میں رب العالمین دی عبادت دے اندر کسی نو شریک نہ ٹھہراؤ تیسرے نمبر دے فرمایا کہ نماز نو قائم کرو نماز دے نال فرمایا کہ عبادات دا خاص خیال رکھو پنجویں نمبر تے فرمایا کہ زکوٰۃ ادا کرو اگلے نمبر تے فرمایا کہ وَذَلِكَ دِينُ الْقَيِّمَةِ فرمایا کہ انہاں چیزاں نو اپنے اندر پیدا کر لو انہاں چیزاں نو فرمایا کہ اپنے اندر پیدا کر لو گے رب العالمین فرما رہے تسی اخلاص دی پہلی علامت دے اندر شامل ہو جاؤ گے اللہ اکبر کبیرہ اگلے مقام تے رب العالمین نے پھر فرمایا الا للہ الدین الخالص فرمایا کہ دینوں میرے واسطے خالص کر لو فرمایا کہ رب العالمین بار بار اپنے قرآن دے اندر دین و اخلاص دی اہمیت واضح کر دیا فرمایا کہ اگر دین خالص ہے تو ہڈے عمل قابل قبول ہون گے اگر دین خالص نہیں عمل قابل قبول نہیں ہوئے گا اللہ اکبر کبیرہ اونا میرے محترم بھائی اور عزیز ساتھیوں تساں احباب دے سامنے ایدی بھی دلیل پیش کرا نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے نبی علیہ السلام دے کول ایک شخص آیا آکے کہندہ اللہ دے نبی جی ایک انسان ایک شخص ہے اللہ دے نبی جی جنگ دے اندر بھی شریک ہے وہ دونوں چیزاں دی طلب حاصل کرن لیا فرمایا کہ منو شہرت بھی ملے منو ثواب بھی ملے منو اجر بھی ملے اللہ دے نبی علیہ السلام جی ان دونوں چیزاں دی اپنے دل دے اندر طرح پیدا کیتی جنگ دے اندر شریک ہو گیا نبی علیہ السلام فرمان دے کہ انہوں کی ملنا فرمایا کہ اللہ دے نبی جی انہوں کی ملے گا نبی علیہ السلام نے فرمایا لا شیئن فرمایا کہ انہوں کچھ بھی نہیں ملے گا عمل تو بغیر ہے فرمایا کہ میدان دے اندر جائے گا او دے دل دے اندر چیز کی سی اور میرے محترم بھائی اور عزیز ساتھیوں کہندہ سی کہ منو اخلاص بھی ملے منو اجر بھی ملے دنیا تے شہرت بھی ملے کہ فلاں انسان فلاں جگہ تے میدان دے اندر گیا فرمایا کہ جنگ نہ مار کے آیا نبی علیہ السلام نے فرمایا کہ انہوں کچھ بھی نہیں ملے گا 3 مرتبہ نبی علیہ السلام نے فرمایا آئیے اگلی حدیث تے غور کرنا فرمایا ان اللہ لا يقبل من عمل الا ما كان له خالصا وابتغي به وجهه فرمایا کہ اللہ رب العالمین کوئی عمل قابل قبول نہیں کردا فرمایا کہ سوائے اس تو جس عمل دے اندر اخلاص ہوئے جس عمل دے اندر اخلاص ہوئے رب العالمین دی رضا نو طلب کرنا ہوئے رب العالمین دی رضا نو حاصل کرنا ہوئے فرمایا کہ رب العالمین اس عمل نو قبول بھی کر دے میرے محترم بھائی اور عزیز ساتھیوں ایسا حدیث تو ثابت ہویا کہ دین دے اندر اخلاص دا ہونا کتنا ضروری ہے دین دے اندر مخلص ہو کے کرنا کتنا ضروری ہے آئیے غور کرنا توجہ کرنا اللہ رب العالمین منو نہیں توہانو نہیں بلکہ نبیاں دے سردار پیر المرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے حکم دن دے نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ رب العالمین نے حکم دیتا قل انی امرت ان اعبد اللہ مخلصا لہ الدین فرمایا کہ انہوں کیا دیو اللہ رب العالمین نے حکم دے رہے فرمایا کہ انہوں کیا دیو کہ اللہ رب العالمین کہہ رہے انہوں دس دیو کہ انہوں حکم دے دیو فرمایا کہ میں نبی علیہ السلام نو کہہ رہا اور میرے محترم بھائی اور عزیز ساتھیوں اللہ دے نبی علیہ السلام کسے نو نہیں بلکہ رب العالمین خود اپنے نبی نو کہہ رہے ہیں جرا کہ اللہ رب العالمین نے فرمایا کہ معصوم من الآخت ہے فرمایا کہ غلطیاں تو پاک ہے اللہ اکبر کبیرہ رب العالمین اپنے سونے نبی نو کہہ رہے فرمایا کہ اپنے عمل دے اندر مخلص ہونا اپنے عمل دے اندر مخلص ہونا گویا کہ اللہ رب العالمین اگر نبی علیہ السلام نو حکم دے رہے اے اللہ دے نبی نو نہیں بلکہ پوری امت نو حکم دیتا
فرمایا کہ اپنے عمل دے اندر اخلاص پیدا کرنا، اپنے عمل دے اندر مخلص ہونا۔ آئیے غور کرنا، توجہ کرنا، نبی علیہ السلام دی حدیث تسی اخلاص دی اہمیت دا اندازہ لگائیے۔ فرمایا کہ الدنیا معلونۃ وما فیہا وجہ اللہ، فرمایا کہ دنیا دے اندر ہر چیز ملعون ہے سوائے اس تو جدی رب العالمین دے واسطے خالص ہو کے کیتی۔ دنیا دے اندر ہر چیز ملعون ہے، وہ چیز تو علاوہ جڑا کہ اللہ رب العالمین دے دین دے اندر اور اللہ رب العالمین دے نال مخلص ہو کے کیتی۔ اخلاص دی اتنی اہمیت ہے، اللہ رب العالمین اور نبی علیہ السلام نے واضح طور پہ اپنے اخلاص دے اندر بار بار اعلان فرمایا، اور اللہ دے نبی علیہ السلام نے دعا بھی بتلائی اپنی اہمیت واضح کر دیں کہ اخلاص دی اور دعا دا سانو پتہ ہے، اور دعا سی پڑھتے بھی ہیں لیکن سانو اس دعا دی اہمیت دا پتہ نہیں کہ اس دعا دی اہمیت کی ہے۔ آئیے غور کرنا، توجہ کرنا۔ میرے اور تو ساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اخلاص دی اہمیت نو واضح کر دیا دعا دسی۔ نبی علیہ السلام نے فرمایا ہر فرض نماز تو بعد اس دعا نو پڑھیا کرو، فرمایا کہ اپنے عمل دے اندر مخلص ہو جاؤ گے۔ فرمایا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر لا حول ولا قوة الا باللہ ولا نعبد الا ایاہ لہ النعمت ولہ الفضل ولہ الحسناء الحسن لا الہ الا اللہ مخلصین لہ الدین ولو کرہ الکافرون۔ نبی علیہ السلام نے اس حدیث دعا نو بیان کیتا۔ آئیے غور کرنا، توجہ کرنا، دعا دے ترجمے تے غور کرنا۔ اللہ رب نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ رب العالمین تو سوا کوئی معبود برحق نہیں، رب العالمین وحدہ لا شریک ہے، اللہ رب العالمین دے نال کوئی شریک نہیں۔ اللہ اکبر کبیرہ، ساریاں بادشاہیاں میرے رب العالمین دے کول، ساریاں بادشاہیاں دا مالک میرا رب العالمین، ہر چیز تے قادر میرا اللہ رب العالمین۔ فرمایا کہ اگر کوئی انسان عمل کر رہا رب العالمین دی توفیق دے نال، اگر انسان نیکی دا خیر دا عمل کر رہا اللہ رب العالمین دی دتی ہوئی توفیق دے نال، اگر انسان برائی تو بچ رہا وہ بھی رب العالمین دی دتی ہوئی توفیق دے نال۔ میرے محترم بھائی اور عزیز ساتھیوں، سوالیہ نشان ہے کہ رب العالمین ہر انسان اگر نیکی کر رہا ہے کہ رب العالمین دی دتی ہوئی توفیق دے نال کر رہا ہے، اگر کوئی انسان برائی تو بچ رہا ہے وہ بھی رب العالمین دی توفیق دے نال بچ رہا ہے۔ غور کرنا، توجہ کرنا، رب العالمین نے سب تو دین دا پہلا فریضہ فرمایا کہ نماز سب ادا کریا کرو۔ آج اللہ دی قسم او فریضہ کہ جڑے مسلمان ساڈے اس فریضے نو بلا کے بیٹھ گئے، دین دا سب تو اہم فریضہ فرمایا کہ جدوں اسی یہ دے اتے عمل نہیں کران گے، اللہ دی قسم اپنے دل دے اندر فکر پیدا کرو کہ رب العالمین سانو نماز پڑھن دی توفیق کیوں نہیں دے رہا۔ اپنے دل دے اندر فکر نو پیدا کرو کہ اللہ رب العالمین سانو کیوں نہیں توفیق دے رہا۔ یہ تو خیر ایک علیحدہ موضوع ہے، لیکن فرمایا کہ اخلاص دا عمل ایسا ہے کہ جدو انسان اور اللہ رب العالمین نے فرمایا کہ سچا مومن ہوئے کہ جڑا اپنے دین دے اندر اللہ رب العالمین دے دین نو خالص کر لے گا، سچا مومن۔ اج منو اور تہانوں کوئی جھوٹا کہہ دے تو یقیناً سانو تکلیف ہے کہ تو جھوٹا مومن ہے۔ فرمایا کہ اللہ رب العالمین کہہ رہے کہ سچا مومن ہوئے کہ جڑا دین دے اندر اخلاص نو پیدا کرے، دین دے نال مخلص ہوئے۔ اگلے مقام تے اللہ تعالیٰ نے اپنے قرآن دے اندر فرمایا اِلَّا الَّذِينَ تَابُوا وَأَصْلَحُوا وَاعْتَصَمُوا بِاللَّهِ وَأَخْلَصُوا دِينَهُمْ لِلَّهِ
فَأُولَٰئِكَ مَعَ الْمُؤْمِنِينَ وَسَوْفَ يُؤْتِ اللَّهُ أَجْرًا الْمُؤْمِنِينَ۔ فرمایا کہ وہ لوگ جنہاں نے توبہ کیتی، اصلاح کیتی، اللہ رب العالمین دے نال اپنے رشتے نو مضبوط کیتا، فرمایا کہ اللہ رب العالمین دے نال اپنے رشتے نو قائم کر لیا، فرمایا کہ وہ ان قریب کل قیامت دا دن ہوئے گا، رب العالمین انہاں نو اجر عظیم دے نال نوازے گا، انہاں نو اجر عظیم دے نال نوازن گے۔ اور فرمایا کہ اس آیت دے اندر اللہ رب العالمین نے 4 صفات بیان کیتی، کنیاں 4 صفات۔ فرمایا کہ جدو مومن اللہ تعالیٰ دے نال اپنے رشتے نو مضبوط کر لے گا، توبہ کرے گا، اصلاح کرے گا، فرمایا کہ وہ انسان اور دین دے نال مخلص ہو جائے گا، دین دے اندر اخلاص نو پیدا کرے گا، فرمایا کہ وہ انسان نفاق تو بچ جائے گا، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، رب العالمین انہوں اجر عظیم دے نال نواز کے جنت دے اندر داخل کر دیں۔ جدو انہاں چیزوں نو اپنے اندر پیدا کر لے گا، فرمایا کہ جدو انہاں چیزوں تو، اور میرے محترم بھائی اور عزیز ساتھیوں، اخلاص دل دے نیت دا نام ہے۔ بخاری شریف دی پہلی حدیث انما الاعمال بالنیات، عمل دا دارومدار نیتاں دے اوپر ہے۔ اگر ساری نیت اللہ رب العالمین دے اخلاص نو پان دی طرف ہے تو گویا کہ ساڈا عمل بھی اللہ تعالیٰ دے ہاں قابل قبول، اور وہ چیز ہی ملے گی جس چیز دی ساری نیت ہوئے گی۔ نبی علیہ السلام نے فرمایا کہ انما الاعمال بالنیات وانما لکل امرئ، فرمایا کہ ہر انسان کو وہی چیز ملتی جیڑی اس انسان دی نیت ہوندی، اور اللہ تعالیٰ بھی انسان دے حسن ظن دے مطابق دیندا ہے۔ انسان دا حسن ظن اچھا ہوئے نا کہ میرا حسن ظن ہے، اللہ رب العالمین او دے حسن ظن دے مطابق دیندا ہے۔ اگر انسان پہلو ہی ہمت ہار کے بیٹھ جائے کہ فلاں کام میرا نہیں ہونا، یا ایک مثال دینا کہ اتنا میرے تے قرضہ ہے وہ میرا قرضہ نہیں اترنا، کیونکہ انہیں نیت ہار دی، اپنی نیت یہ کرے، اللہ دی قسم تجربہ بھی کیتا ہے کہ قرضہ ہے، اپنی نیت دین دی کرو، اللہ رب العالمین ایسے غیبی مدد کرتا ہے کہ انسان دے وہم و گمان چ نہیں ہوتا کہ پیسے آ کدھروں گئے۔ انسان دے فرمایا کہ اللہ رب العالمین انسان دے حسن ظن دے مطابق وہ دے نال کرتا ہے۔ اور اخلاص میرے محترم بھائی اور عزیز ساتھیو ایسی چیز ہے، اگر انسان دے دل دے اندر اخلاص پیدا ہو جائے، اللہ دی قسم اللہ تعالیٰ دے ہاں اس عمل دی قدر ود جاندی ہے، اس عمل دی اہمیت ود جاندی ہے۔ آؤ تساں احباب دے سامنے ایک ہی صف دے اندر امام دے پیچھے نمازی کھلوتے، ایک نمازی دی نماز دے اندر زمین و آسمان دا فرق ہے، اس نمازی دی نماز اللہ تعالیٰ دے ہاں قابل قبول ہے، وہ دی اہمیت ہے، وہ دی قدر بہت ہے۔ کیوں؟ کیونکہ وہ دی نیت دے اندر، وہ دی نماز دے اندر اخلاص ہے، اور نبی علیہ السلام دے طریقے دے مطابق وہ دے پہلو دے اندر کھلونا رہا، نال ہی شخص کھلوتا، وہ دی اللہ تعالیٰ دے ہاں اس نماز دے کوئی قدر نہیں، کیونکہ وہ دی نماز دے اندر اخلاص نہیں ہے گا، انہیں اللہ دے نبی علیہ السلام دے طریقے دے مطابق ادا بھی نہیں کیتی۔ تو میرے محترم بھائی اور عزیز ساتھیوں، جدو انسان اپنے عمل دے اندر مخلص ہوئے گا، اللہ رب العالمین دے ہاں اس عمل دی قدر ود جاندی۔ اور اخلاص ایک ایسی چیز ہے کہ ایک جج نو مجبور کرتا ہے کہ اتنی دیر تک اپنا فیصلہ سناوے جنی دیر تک کیس دا بخوبی جائزہ نہ لے لے۔ اخلاص ایک اپنے نوکر نو مجبور کرتا ہے کہ اپنے مالک دی اپنی کان دے پیچھے حفاظت کرنی ہے، او دی عزت دا دفاع کرنا ہے۔ اخلاص ایک انسان نو اور انہوں مجبور کر دے کہ ڈیوٹی والے نو کہ اپنی ڈیوٹی ٹائم نال دینا۔ اخلاص ایک ایسی چیز ہے ایک استاد نو مجبور کرتا ہے، اگر تیرے کول 20-25 طالب علم پڑھ رہے، ہر طالب علم دے اوپر جرت نال محنت کرنی، دیانتداری دے نال، یہ نہیں کہ فلاں دا بچہ امیر ہے، فلاں دا بچہ صاحب حیثیت ہے، استاد او دے اوپر زیادہ اہمیت ہے۔ اخلاص ایک ایسی چیز ہے کہ استاد نو مجبور کر دی، اگر تیرے کول 25 طالب علم پڑھ رہے، انہاں سارے طالب علم دے اوپر اپنی امانداری دے نال، دیانتداری دے نال، جرت دے نال انہاں نو ہر گل سمجھاونی جس طرح کہ عام طالب علم۔ اخلاص ایک ایسی چیز ہے، اور اخلاص انسان نو ظلم اور زیادتی تو روک دیے اور حق والے دا ساتھ دین تے مجبور کر دی۔ اخلاص ایک ایسی چیز۔ تو میرے محترم بھائی اور عزیز ساتھیوں، عمل کرنے والے انسان دے نال جدو انسان عمل کرے، اور اللہ رب العالمین نے فرمایا انما نطعمکم لوجہ اللہ لا نرید، فرمایا کہ اسی دے انسان دے نال کرتے ہیں، اور فرمایا کہ وہ اپنے عمل دی اجر دا ثواب
آخرت دے دن دے اوپر رکھے، دنیا تے امید نہ رکھے۔ اور جیڑا انسان اللہ تعالیٰ دے دین دے نال مخلص ہوندا، اللہ رب العالمین انہوں ہر چیز عطا بھی کر دے، ہر چیز انہوں دے بھی دیں دے۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے کہ نبی علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ کہنا لوگوں دے نال محبت کردا۔ آئیے غور کرنا، دنیا دے اندر رہ کے سانو ساڈی کوئی محبت مل جائے اسی بہت زیادہ خوش ہوندے کہ سانو ساڈا پیار مل گیا، سانو ساڈی محبت مل گئی۔ جنوں اللہ رب العالمین نے محبت مل گئی، دسو میرے محترم بھائی اور عزیز ساتھیوں، وہ انسان کتنا خوش نصیب۔ فرمایا کہ کیسی انسان کو اللہ تعالیٰ دی محبت ملے گی، ان اللہ یحب العبد التقی الغنی الخفی۔ فرمایا کہ اس انسان کو اللہ تعالیٰ دی محبت ملے گی جیڑا انسان پرہیز کرتا ہے، اور فرمایا کہ اللہ تعالیٰ دے نال محبت کرتا ہے، چھپ چھپ کے عمل کرتا ہے لوگاں تو اوجل ہو کے۔ فرمایا کہ اس انسان کو اللہ رب العالمین دی محبت نصیب ہوئی۔ اور وہ انسان جس طرح اپنے دل دے اندروں، جس طرح اپنی زبان دے اندروں، اس طرح اپنے دل دے اندروں ہوئے۔ اے نہیں کہ زبان دے اندروں کچھ اور دل دے اندروں کچھ اور، زبان دے اندروں مٹھا، دل دے اندروں کڑوا۔ اللہ تعالیٰ نے فرمایا یقولون بألسنتہم ما لیس فی قلوبہم۔ فرمایا کہ جو تہاڈیاں زباناں دے اوپر وہی اپنے دل دے اندروں کڈو۔ اسی دل دے اندر کچھ اور زبان دے اندر کچھ اور، اس طرح نہیں۔ فرمایا کہ جو بھی، اور جدو انسان نو اپنے عمل دی فرمایا قبولیت دا ڈر پیدا ہوئے گا، اللہ دی قسم فرمایا کہ رب العالمین اس انسان دے مخلص ہو دے اندر کوئی شک نہیں، کیونکہ انہیں عمل کیتا، اور عمل کرن تو بعد اللہ تعالیٰ دے کولو ڈر بھی رہا ہے کہ اللہ میرے اس عمل نو قبول کر لویں، اے اللہ میرے اس عمل نو قبول کر لویں۔ میں عمل کر لیا، انہوں ڈر ہے کہ کتے رب العالمین میرا عمل رد نہ کر دیں۔ اللہ اکبر۔ اور فرمایا کہ رب العالمین نے علم کرنے والے میرے محترم بھائی اور عزیز ساتھیوں، انسان دین دا اگر بھی علم سکھدا نا، میں اپنے اوپر بھی علماء اکرام دے اوپر بھی گل کراں گا دیاں، اگر انسان دی نیت ہے کہ میں دین دا علم سکھیا ہے اور دین دا علم سکھ کے میں لوگاں کے تبلیغ کرنی، اور نیت ہے کہ میں مال کماواں گا، میں پیسے کماواں گا، منو ایسے علم دے نال فلاں دنیا دا مال مقصود ہوئے گا، اللہ دی قسم اس عالم دے ذرے برابر دین کی قدر نہیں۔ اس علم حاصل کرن دی چاہے کہ انہیں قرآن و حدیث دا علم حاصل کیتا ہے، اگر وہ دی نیت ہے کہ میں رب العالمین دے کولو اس علم دے نال فلاں چیز حاصل کرنا، دنیا دا فلاں مقصد بھی حاصل کر لاں گا، فرمایا کہ انہوں بھی کچھ نہیں ملے گا۔ فرمایا کہ جدو اپنے دین دے اندر مخلص ہوئے گا، اللہ دی قسم تسی اللہ رب العالمین دے نال اور اپنے ہر عمل دے اندر مخلص ہو کے دیکھ لو، دنیا تاڑے پیچھے آئے۔ اتنا اے اہم کردار اخلاص دا دین دینا۔ اور صحابہ اکرام دا تسی جنگ تبوک دا واقعہ سنیا نہیں کہ صحابہ اکرام جنگ دے اندر گئے، کئی صحابہ اکرام رہ گئے سن، انہوں نے نیت دا ثواب ملیا سی، اخلاص دا ثواب ملیا سی۔ صحابہ اکرام نے کہا اللہ دے نبی جو تو مدینے دے اندر، فرمایا کہ وہ مدینے دے اندر لیکن وہ اجر پورا پان گے، کیونکہ انہاں دی نیت سی، انہاں دا اخلاص کی سی آنا سی، انہاں دا اخلاص بولدا سی۔ اور میرے محترم بھائی اور عزیز ساتھیوں، 50 حج کر لو، لاکھ حج کر لو، اللہ دی قسم انہاں دی کوئی قدر و قیمت نہیں ہے گی اگر اس حج دے اندر، اس عمل دے اندر اخلاص نہیں ہے گا۔ اگر اخلاص دے نال فجور دا ایک ٹکڑا بھی تسی اللہ تعالیٰ دے رستے دے اندر دو گے، اللہ دی قسم وہ تانبے دے پہاڑ جیسا بن جائے۔ تسی وہ بھی حدیث سنی کل قیامت دے دن اللہ رب العالمین دے کول کچھ ایسے لوگ آن گے دے کے اپنے تانبے دے پہاڑ جیسیاں نیکیاں لے کے آن گے، اور رب العالمین انہاں نیکیاں نو ریزہ ریزہ کر کے اڑا دے گا۔ یہ نہیں کہ عمل سی، عمل ہے گا سی، لیکن عمل دے اندر کی نسی؟ بولو، عمل دے اندر کی نسی؟ اخلاص نسی، عمل دے اندر اخلاص نسی۔ اے میرے محترم بھائی اور عزیز ساتھیوں، میں طالب علم تاڑے کول دعوت لے کے آیا کہ اپنے اس دین دے اندر، اپنے عمل دے اندر کوئی بھی عمل ہے، کوئی بھی عمل کر رہے ہو، چاہے نماز ہے، صدقہ خیرات ہے، حج ہے، کسی دے نال نیکی کر رہے ہو، کسی میں صدقہ دے رہے ہو، او دے اندر اخلاص پیدا کرو گے، اللہ دی قسم ساڑے نیکی قابل قبول ہوئے گی۔ اگر ساڑے دین دے اندر اخلاص نہیں تو دین نہیں، اگر اخلاص ہے تو دین ہے۔ نیکی دے اندر اگر اخلاص پیدا ہوئے گا، اللہ رب العالمین او نیکی ساڑی
اپنے ہاں قابل قبول کرے گا۔ اگر کوئی بھی نیکی ہے، کوئی بھی عمل او دے اندر اخلاص نہیں تو اللہ تعالیٰ دے ہاں قابل قبول نہیں۔ دعا کردا جو کو سنیا سنایا اللہ رب العالمین سب تو پہلے منوں، اس تو بعد تہانوں اے دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور سانو اپنے عمل دے اندر اخلاص نو پیدا کرن دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔